قاری القراء، زینت القراء، نجم القراء، احسن القراء، عمدۃ القراء جناب قاری کرامت علی نعیمی صاحب، آپ وی تشریف لیا رہے نیں۔ چند ہی لمحیاں توں بعد انشاءاللہ سٹیج دی زینت بنن گے۔ خطاب توں بعد آپ دی تلاوت ہوئے گی۔ تو میں ٹھیک 4 منٹاں توں بعد مائیک پیر صاحب دی خدمت وچ پیش کرنا چاہنا۔ احباب، اک واری سبحان اللہ آکھو۔ کجھ بندے بولن، دو ترے بندے بولن، سارے بندے بولن دی کوشش کرن، ہتھ چا کے بولو سبحان اللہ۔ قبلہ سیالوی صاحب بہت ہی خوبصورت ساؤنڈ آپریٹ کر رہے نیں۔ اللہ انہاں دے علم دے وچ، رزق دے وچ مزید برکت فرمائے۔ تو احباب، تھوڑی جہی محبت پیش کرنی ہے۔ نبیاں دا مختار نبی ہے، بہوں سوہنا دلدار نبی ہے، رب دا فقط پیار نبی ہے، جنت دا سردار نبی ہے۔ توجہ، توجہ، خصوصی توجہ۔ نبیاں دا مختار نبی ہے، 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 بہوں سوہنا دلدار نبی ہے، نبیاں دا مختار نبی ہے، بہوں سوہنا دلدار نبی ہے، رب دا فقط پیار نبی ہے، جنت دا سردار نبی ہے، جنت دا سردار نبی ہے، جنت دا سردار نبی ہے، کرنا بیڑا پار نبی ہے، کرنا بیڑا پار نبی ہے، رحمت دا مینار نبی ہے، رحمت دا مینار نبی ہے، من نوں دیندا ٹھار نبی ہے، حسن دا تڑنا ہار نبی ہے، یار توں پچھ کے یار بنایا، رب نے اپنا پیار بنایا، پیار بنایا۔ جھوم کے آکھو سبحان اللہ، ہتھ چا کے بولو سبحان اللہ۔ نبیاں دا مختار نبی ہے، نبیاں دا مختار نبی ہے، بہوں سوہنا دلدار نبی ہے، رب دا فقط پیار نبی ہے، رب دا فقط پیار نبی ہے، کرنا بیڑا پار نبی ہے، رحمت دا مینار نبی ہے، من نوں دیندا ٹھار نبی ہے، من نوں دیندا ٹھار نبی ہے، حسن دا تڑنا ہار نبی ہے، حسن دا تڑنا ہار نبی ہے، یار توں پچھ کے یار بنایا، یار توں پچھ کے یار بنایا، رب نے اپنا، رب نے اپنا، رب نے اپنا پیار بنایا، رب نے اپنا پیار بنایا۔ استاد جی، میری حاضری دا آخری شعر۔ منگتا ہو جا یار نبی دا، منگتا ہو جا، منگتا ہو جا، منگتا ہو جا یار نبی دا، کر لے ذکر اذکار نبی دا، آلہ ہے مزار نبی دا، روشن ہے مینار نبی دا، دل چوں کر اقرار نبی دا، دل چوں کر اقرار نبی دا، جگ اے تابعدار نبی دا، منگ لے یار دیدار نبی دا، ملسی تینوں، ملسی تینوں، ملسی تینوں پیار نبی دا، مدنی در تے منور آ جا، ہر مشکل توں چوک چھڑا، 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 چھڑا۔ اک نعرہ لو، میں مائیک پیش کراں، نعرہ تکبیر۔ نہیں، ہتھ چا کے سینے تے ٹل لا کے نعرہ تکبیر۔ میں دعا کرنا، پیر صاحب انشاءاللہ، پیر صاحب وی دعا کرن گے۔ یا اللہ، جیہڑا بندہ گوڈیاں توں ہتھ چا کے، گوڈیاں دا سہارا چھڈ کے، مدینے والے دا سہارا لے کے تیرے محبوب دی بارگاہ چ حاضری پیش کرن، پوری زندگی انہاں نوں گوڈیاں دی پیڑ نہ ہووے۔ ہتھ چا کے بولو، نعرہ رسالت، نعرہ تحقیق۔ انج نہیں، لویں روک عام اجازت ہی، جے اگر منور تھڑکے تے، تاریخ چ واضح پڑھیا ہے، گل نہیں کردا پیا تکے تے۔ امتی سرکار دے ایکا کر کے جداں در فاروق دے ڈھکے تے، اوداں دریا نیل وی چل پیا ہا عمر فاروق دے رکے تے۔ غلام عمر فاروق بندہ ہتھ چا کے بولسی، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ انج نہیں، جمالی بولے، جلالی بولے، علی دے در دا سوالی بولے۔ جمالی بولے، جلالی بولے، علی دے در دا سوالی بولے۔ کوئی رافضی نہیں علی دے ناں تے، فقط منور حلالی بولے۔ نعرہ حیدری۔ دعوت خطاب، دعوت محبت پیش کراں گا۔ پیر طریقت، رہبر شریعت، خطیب ذی وقار، خطیب ذی شان، عظیم نکتہ دان، خطیب نوجوان، خطیب پاکستان، جناب صاحبزادہ الحاج امان اللہ سواگی الحسنی، آستانہ عالیہ ملتان شریف، آپ نوں ملتمس آں اپنے نورانی وجدانی خطاب توں ساڈے قلوب و ذہن منور کرن گے۔ جناب صاحبزادہ الحاج امان اللہ سواگی الحسنی۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء، على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وللآخرة خير لك من الأولى. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. تمام احباب محبت سے درود شریف پڑھیں۔ الصلاة ماشاءاللہ، ایہہ تے میرے ہن بھرا، اساں پیٹی بھرا، انہاں نہ پڑھیا تے میں مڑ گلہ کرنا۔ تے اسی سارے حضور دے نوکر ہاں۔ میں یقین جانو، بڑا طویل سفر کر کے، او کتھے عیسیٰ خیل، کتھے چنیوٹ، تے حضور دے غلام ہو، عقیدت اور محبت نال، میرے واسطے نہیں، قبلہ چشتی صاحب واسطے نہیں، بھائی پروفیسر رزاق صاحب واسطے نہیں، قبلہ معینی صاحب واسطے نہیں، اپنے گناہواں دی کانٹا پھران واسطے، بخشش واسطے، اللہ اور اللہ دے رسول نوں راضی کرنے واسطے اک دو مرتبہ حضور دی بارگاہ وچ سارے دوست احباب عقیدت اور محبت نال درود انج پڑھو کہ اسی پڑھ رہے ہاں، ساڈے آقا سن رہے نیں۔ آقا دی حدیث پاک ہے بخاری شریف دی، إني أسمع صلاة أهل محبتي وأعرفهم۔ فرمایا، میں اپنے غلاماں دیاں آوازاں جاننا، صرف آواز نہیں، میں اپنے غلام دا چہرہ وی پہچاننا۔ کیہڑا کیہڑا مینوں یاد کر رہیا ہے؟ حضور دے جتنے غلام بیٹھے ہو، بڑی محبت نال، عقیدت نال، لمبا چوڑا انشاءاللہ وعظ نہیں، نوکری مخصوص ہے، پیش کر کے اجازت چاہواں گا۔ پڑھیے ذرا درود شریف، الصلاۃ۔ سلامت رہو۔ سرائیکی نعت شریف دے دو شعر۔ ایہہ میرے کول سارے سریلے بندے نیں، میں تے ایویں بے گرا بندہ، بھئی تھکیا ٹٹیا، سارے ماشاءاللہ سر والے لوک بیٹھے نیں۔ ایہہ نہیں ہو سکدا جیہڑا معینی ہووے، پیر بل شریف دا نوکر ہووے تے سر والا نہ ہووے۔ اوہ سر والا وی ہوندا ہے تے گر والا وی ہوندا ہے۔ تہاڈی بڑی مہربانی۔ ذرا اک واری فیر درود شریف پڑھو۔ الصلاۃ۔ ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونجاں۔ اللہ تینوں خوش رکھے۔ مینوں اتنی ایکو نہیں چاہیے، مینوں آواز چاہیے۔ مالک تینوں خوش رکھے۔ ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونجاں، ذکر تیرے یار دا مولا کریندا رہ ونجاں، توں وی راضی، میں وی اپنا ہاں ٹھریندا رہ ونجاں۔ جی، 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 جی۔ توں وی راضی، میں وی اپنا۔ بڑی جلدی نال شعر سنو ذرا، سنو ذرا، سنو ذرا۔ تیرا میرا اللہ، اللہ، اللہ۔ تیرا میرا ہک جو ہے محبوب، تاں ول ای کروں۔ کرنا کی اے؟ عرشاں اتے توں نہ گھنیں، اتھ میں چمیندا رہ ونجاں۔ اک واری آکھو سبحان اللہ۔ عرشاں اتے توں نہ گھنیں، اتھ میں چمیندا رہ ونجاں۔ اے لجپال سیال دے نوکر نیں۔ اے سیال وی سخی ہوندے نیں۔ بڑی مہربانی، آکھو ذرا، آکھو ذرا۔ ہاں، عرشاں اتے توں نہ گھنیں، اتھ میں چمے۔ اور قبلہ، شعر سنو، شعر سنو۔ لوک پڑھسن حج نمازاں، لوک پڑھسن حج نمازاں میرے ذمے۔ اے جتنے میرے دوست پڑھن والے ہو، خدا دی قسم ہے، ساڈے تے کرم ہے۔ جیہڑے پڑھن والے ہو، شعر سنو، شعر سنو، شعر سنو، شعر سنو۔ لوک پڑھسن حج نمازاں، قبلہ قادری صاحب، لوک پڑھسن حج نمازاں میرے ذمے، کملا ایہو کی، میں تیرے محبوب دے سہرے سنیندا رہ ونجاں۔ جیو، جیو، میں تیرے محبوب دے سہرے سنیندا رہ ونجاں۔ حمد و صلوٰۃ بعد ہدیہ عقیدت و محبت نال درود و سلام دا نذرانہ پیش کرنے توں بعد، اج دی عظیم الشان خوبصورت محفل میلاد النبی صلی اللہ علیہ وبارک وسلم اور 33واں سالانہ عرس مبارک دی تقریب سعید، الحاج عاشق مدینہ گدائے سیدہ زہرا بتول، حضور قبلہ عالم جناب علامہ سعید احمد صاحب سہروردی رحمۃ اللہ علیہ تعالیٰ اور جناب حضرت مولانا علامہ غلام دستگیر صاحب رحمۃ اللہ علیہ تعالیٰ، آپ دے عرس مبارک دی تقریب سعید، چک نمبر 134، ماشاءاللہ، جامع مسجد حسنین بادشاہ، حسنین کالونی لونا والے دی خوبصورت سرزمین تے آقا دی محفل جاری و ساری ہے، جس دے اندر میں تسی سب حاضر ہاں۔ اللہ کریم میری اور تہاڈی سب دی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ میں تمام عشاقان مصطفیٰ، تمام دوستاں بزرگاں دا مشکور و ممنون ہاں۔ بالخصوص جناب قبلہ حضرت مولانا علامہ لیاقت علی چشتی صاحب، بالخصوص جناب صاحبزادہ والا شان زینت القراء جناب قاری محمد زاہد علی معینی صاحب زید شرفہ، اور جناب محترم المقام علامہ محمد شہباز حسین قادری صاحب، آپ کا اور بالخصوص جنہاں دی وساطت نال میں حاضر ہویا، میرے بھائی محترم المقام المقام محمد عامر حسین سیالوی صاحب، اور انتہائی خوبصورت خطاب میرے انتہائی پیارے بھائی، اللہ آپ نوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، اللہ تندرستی عطا فرمائے، اللہ کریم آپ دے جذبات اور محبت وچ، زور خطابت وچ اللہ مزید بلندیاں عطا فرمائے۔ میرے توں قبل آپ احباب نے میرے مسلک دے عظیم خطیب دا خوبصورت خطاب سماعت فرمایا۔ پروفیسر جناب صاحبزادہ علامہ بھائی محمد رزاق ادریسی صاحب زید شرفہ، اور ماشاءاللہ وقتاً فوقتاً ساڈے بھائی ڈاکٹر محمد منور علی منور صاحب اور ثنا خوان مصطفیٰ مظہر حسین تصدق صاحب، انہاں بھی حاضری پیش کرنی ہے۔ فخر صاحب بھی باہر تشریف فرما نے، انہاں بھی حاضری پیش کرنی ہے۔ میں جناب حاجی بشیر صاحب، جناب الحاج قاری لیاقت صاحب ماشاءاللہ، اور جناب حافظ نذیر احمد چشتی صاحب اور دیگر حضرات، آپ سب دا مشکور ہاں، جنہاں نے مجھ جیسے نکمے بندے نوں پاک ہستی دے پاک ذکر واسطے مدعو کیتا ہے۔ اللہ حضور دا صدقہ، میرا پڑھنا، جناب دا سننا، اپنی بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ میں اختصار دے نال، لمبی چوڑی گفتگو نہیں، علماء کرام تشریف فرما نے، بزرگ بیٹھے ہو، میرے بھائی علامہ بھائی رزاق صاحب نے جتھے تے گفتگو چھوڑی ہے، میرا دل کردا میں اتھوں اگے پڑھاں۔ جتھے بھائی نے، میں آپ دا اسم گرامی اللہ دتہ صاحب، قاری صاحب قبلہ، احسان صاحب زید شرفہ، میں جنہاں دے ناں نہیں جاندا، اللہ تے اللہ دے رسول سارے دے ناں وی جاندا ہے، سارے دی نیتاں وی جاندا ہے۔ ماشاءاللہ کثیر تعداد نال ایسے دوست بیٹھے نے جنہاں نے مینوں اک دو جگہ تے سماعت فرمایا۔ ماشاءاللہ، آپ سب شکریہ۔ سیالوی صاحب، تھوڑی جہی ہور شفقت کر دیو، اللہ تہانوں خوش رکھے، آباد رہو۔ گرامی قدر حضرات، مہربانی۔ اللہ دے پاک کلام وچوں میں آیت کریمہ تلاوت کیتی ہے۔ خالق ارشاد فرماندے نے، "وللآخرۃ خیر لک من الأولیٰ۔" ایندا تہاڈی میری سادی زبان وچ قبلہ ترجمہ ایہہ بندا ہے کہ محبوب، تہاڈے ذکر دی جیہڑی گھڑی وی اوسی، ایہہ ودھ توں ودھ گھڑی ہوسی۔ ویسے سبحان اللہ تے پابندی کوئی نہیں، نہ کرونا آلیاں لائی اے، نہ خان صاحب لائی اے، تے نہ کوئی لا سکدا ہے۔ ایہہ تے اپنے گناہواں دی بخشش واسطے آکھنا جے، میرے واسطے نہیں آکھنا، اللہ تے اللہ دی رضا واسطے سارے سبحان اللہ آکھنا ہے۔ سبحان اللہ ہوندا مولوی دا پٹرول۔ مطلب تسی سمجھدے ہو شاید اسی پیسیاں تے چلنے ہاں، اسی سبحان اللہ تے چلنے ہاں۔ ایہہ تے لنگر ہے میرے نبی دا، جیہڑا دے رہیا ہے اوہنوں کدی گھاٹا نہیں پیا، جیہڑا کھا رہیا ہے کدی بھکھا نہیں رہیا۔ میں مصطفیٰ دی بارگاہ چ، قاری اللہ دتہ صاحب، ادھار ہے ہی نہیں، یقین جانیے، بڑی جلدی نال تہاڈا ذکر دی گھڑی، جیہڑی وی گھڑی آئے گی، بہتر توں بہتر گھڑی آئے گی۔ میرے اعلیٰ حضرت، غیرت دا امام، مجدد اہل سنت، الشاہ امام احمد رضا خان، یقین جانیو، اگر انہاں دی ہستی نہ ہوندی تے شاید اج سانوں عشق مصطفیٰ دی دولت وی نصیب نہ ہوندی۔ ایہہ عشق مصطفیٰ دا کرم، ایہہ دولت اللہ نے احمد رضا دے صدقے عطا فرمایا۔ آپ اس آیت دی تفسیر بیان کردیاں ارشاد فرماندے نے، "وللآخرۃ خیر لک من الأولیٰ"، محبوبا، تہاڈی ذکر دی گھڑی اگلی گھڑی توں پچھلی گھڑی اعلیٰ ہے اور پچھلی گھڑی توں اگلی گھڑی اعلیٰ ہے۔ ذرا سبحان اللہ۔ پچھلی گھڑی توں اگلی گھڑی اعلیٰ اور اگلی گھڑی توں، قبلہ صاحب، پچھلی گھڑی اعلیٰ۔ آپ توں سوال کیتا گیا، حضور، اگلی گھڑی کی ہے، پچھلی گھڑی کی ہے؟ فرمایا، جدوں حضور آئے نہیں سن، میرے مصطفیٰ دا ذکر اودوں وی اعلیٰ سی۔ میرے مصطفیٰ دا ذکر اودوں وی اعلیٰ سی، جدوں آ گئے، میرا مصطفیٰ دا ذکر اس توں وی اعلیٰ ہو رہیا۔ اک میں جملہ کہنا چاہنا اپنے علماء دی موجودگی چ بہہ کے، رب کعبہ دی عزت دی قسم ہے، اللہ نے اپنے مصطفیٰ دے ذکر نوں اپنے توں جدا نہیں کیتا۔ لیکن میں قبلہ کل اک فقیر دی کتاب پڑھ رہیا ساں، ادریسی صاحب، اوہ مینوں بڑی پیاری لگی ہے۔ انہاں نے اک جملہ لکھیا ہے، اللہ نے اذان وچوں محبوب دا نام جدا نہیں کیتا، قرآن وچوں مصطفیٰ دا نام جدا نہیں کیتا۔ اللہ نے الف توں لے کے والناس تک سارا قرآن میرے مصطفیٰ دی عظمت نال بھریا پیا ہے، پر اک ایسی جگہ ہے جتھے اللہ نے اپنے نام دے نال اپنے یار دا نام نہیں رکھیا۔ سوال ہو سکدا ہے، پیر صاحب، مولوی صاحب، حافظ صاحب، دسو، اوہ کیہڑی جگہ ہے؟ اوہ ہے اوہ جگہ جدوں کسے جانور تے تکبیر پھیری جاندی ہے۔ جیہڑا بندہ نہیں بولے گا، میرا دل کردا میں ایہدے تے تکبیر پڑھ دیاں۔ ہیں؟ جیہڑا ایڈی وڈی گل تے وی نہ بولے، تے فیر بندہ اوہدے تے تکبیر پڑھ دیوے، بہتر ہے۔ تے تکبیر وی نہ پڑھے، اونج ہی پھیر دیوے۔ جیہڑا ہر جگہ تے بولدا تے نبی واسطے نہیں بولدا۔ ہیں؟ اک تکبیر ایسی قبلہ، یقین جانیے قاری صاحب، میں حیران ہو گیا۔ خدا دی قسم ہے، اللہ نے جتھے اپنا نام رکھیا، مصطفیٰ دا نام نہیں رکھیا۔ جدوں میں تھوڑا جیہا ایہدی تحقیق وچ پہنچیا، میں تھوڑا جیہا عشق مصطفیٰ دے کسے سید دے پیر چمے تے میں پچھیا، میں کہ بابا جی وجہ کی ہے؟ فرمان لگے نے، اللہ پاک ایہہ نہیں چاہندے کیونکہ تکبیر پڑھی جائے جانور تے، جانور تکبیر پڑھاندیاں اوہ کمبدا ہے، اوہدے جسم تے کپکپاری ہوندی ہے، اوہ تڑپدا رہندا ہے۔ رب ایہہ نہیں چاہندا جتھے میرے یار دا نام آ جائے، اگر کسے جگہ تے میرے یار دے نام تے شے تڑپدی ہووے، محمد تڑپان نہیں آیا، محمد محبت دین آیا ہے، مصطفیٰ محبت دین آیا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ بہت شکریہ۔ ماشاءاللہ، بڑی مہربانی ڈاکٹر صاحب۔ میرا مصطفیٰ دکھ دین نہیں آیا، میرا نبی پیار دین آیا ہے۔ میرا نبی پیار دین آیا ہے۔ سیدنا گرامی قدر حضرات، اللہ جناب دیاں محبتاں نوں سلامت رکھے، اللہ خوش رکھے تہانوں وی جناب۔ ایہہ تہاڈے ہی حوصلے نے، تہاڈے ہی حوصلے نے۔ میں کی کہہ رہیا ہاں؟ ایہہ تہاڈے ہی حوصلے نے۔ تو میرے پیارے بھائیو، غور سے سنیے، کیونکہ جس نے اتھوں اتھے بڑھنا نا، اوہنوں پتہ ہے کہ کی ہونا ہے۔ تو سامعین گرامی قدر حضرات، میرے محبوب دا ذکر، یقین جانو، عرشاں تے اعلیٰ، فرشاں تے اعلیٰ، میرے نبی دی گھڑی، پچھلی گھڑی توں اگلی گھڑی اعلیٰ۔ میں اک گل پچھلی گھڑی دی، فیر اگلی گھڑی دی گل، جتھے میری جان نے ذکر چھوڑیا ہے، میں اتھوں ٹورن لگا۔ جتھے میرے وڈے بھرا نے جناب سیدنا آدم علیہ السلام، آدم علیہ السلام آخری وقت، حالے حضور آئے نہیں، ایہہ نبی دی پچھلی گھڑی ہے۔ حالے آقا آئے نہیں، آپ نے اپنے بیٹے نوں بلایا۔ اے بیٹے شیث۔ جی بابا۔ فرما پتر، تیرے نال گل کرن لگا۔ ابا جی حکم ہووے۔ فرما بیٹا، میرے توں بعد اک نبی آؤنا ہے۔ بڑی توجہ دا طالب ہاں، میں اپنا جگر کڈھ کے تہانوں دین لگا، تہاڈی اپنی مرضی ہے۔ میرے پیارے بھائی، اے سنو ذرا، عامر بھائی سنو، اس کو چھوڑیں، یہ بہت ساری ہیں۔ سنیں اپنے آقا کا ذکر۔ یہ چیزیں کوئی معنی نہیں رکھتی ہمارے آقا کے ذکر کے آگے۔ حضرات، جناب آدم علیہ السلام نے، بابا جی، اپنے بیٹے نوں بلایا، انج ہتھ پھڑیا، فرما پتر، تینوں وصیت کرن لگا۔ کی کرن لگا؟ وصیت۔ ابا جی کی؟ فرما بیٹے، میرے توں بعد اک نبی آؤن والا ہے جیہدا نام ہے محمد۔ میں تہانوں پچھنا چاہنا، جلدی جلدی دسیو، میرے گھر بچہ پیدا ہووے، نام پہلے یا بعد وچ؟ میرے بھائی دے گھر بچہ پیدا ہووے، ناں پہلے یا بعد وچ۔ میرے قبلہ دے گھر دے اندر بچہ پیدا ہووے، ناں پہلے یا بعد وچ۔ حالے حضور حاجی صاحب تشریف لے کے نہیں آئے، اللہ دی قسم ہے، میرے آقا دا ناں آسماناں تے احمد ہے، زمین تے محمد ہے، زمین تے محمد ہے، زمین تے محمد ہے۔ آپ نے وصیت فرمائی، انج پتر دا ہتھ پھڑیا، فرمایا، بیٹے، میں جس کا ذکر کرنے لگا ہوں، ذرا دھیان سے سننا، ذرا دھیان سے سننا۔ ابا جی کون نیں جیہدا ذکر تسی کر رہے ہو؟ آپ نے انج نا عرشاں ول چہرہ اٹھایا، فرمایا، پتر، ایہہ او وے، جدوں میرے کول لرزش ہو گئی، میں خطا نہیں آکھاں گا۔ میں لفظ خطا نہیں آکھاں گا، میں گناہ نہیں آکھاں گا۔ کیوں؟ جو نبی ہوتا ہے وہ گناہگار نہیں ہوتا، جو خطا کار ہو وہ نبی نہیں ہوتا۔ اللہ نے نبی کو ہر خطا سے پاک کیا ہوتا ہے۔ ہر خطا سے نبی پاک، یہ معصوم ہیں، یہ معصوم ہیں۔ بابا جان، یقین جانیے، آپ نے جے بیٹے نوں ہتھ پھڑیا، میں آہنا میں خطابت نہ کراں، میں زور نہ لاواں، جی ہاں، لیکن میری مجبوری ہے۔ میرے بھائیاں نے مینوں محبت نال سدیا ہے تے مینوں کچھ تے کرنا ہی پینا ہے۔ سامعین گرامی قدر، آپ نے وصیت فرمائی، فرمایا، بیٹے، میرے توں بعد آن والا ہے، جدوں آ جائے، تعظیم وی کریں، توقیر وی کریں، ادب وی کریں۔ اپنے بھائیوں سے دعا لیتے ہوئے ایک جملہ عرض کر رہے ہیں، رب کعبہ دی عزت دی قسم، قبلہ شہباز صاحب، جناب شیث پچھدے نیں، ابا جی، جیہدا ذکر تسی پئے کردے ہو، اوہ ہے کون؟ ہے کون؟ ہن سنو، چک 34 والو، آپ نے فرمایا، پتر، جدوں میرے کول لرزش ہوئی، اللہ نے مینوں جنت توں باہر بھیجیا، میں کئی سو سال تک روندا رہیا۔ علماء کرام توں پچھو، زمین رو پیندی سی آدم دے آنسو ویکھ کے۔ یقین جانو، آسمان دے پرندے رو پیندے سن جناب آدم علیہ السلام دے آنسو ویکھ کے، آپ دی گریہ ویکھ کے۔ اج پتھراں وچ پانی آ جاندا سی، یا اللہ، اس اپنے بندے نوں معاف کر دے۔ آ میرے جڑے ہتھاں دی لج رکھیا جے۔ جناب آدم علیہ السلام دی اچانک نظر انج خدا دے عرش تے پئی، خدا دے عرش تے میرے خدا دے نام دے نال میرے محمد دا نام جڑیا ہویا سی۔ خدا دے نام دے نال اللہ دے پیارے حبیب دا نام جڑیا ہویا سی۔ تہاڈے تے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا ایڈا خوبصورت نام۔ جناب آدم علیہ السلام عرض کردے نیں، اے میرے مالک المولا کریم، نہیں، نعرے دی لوڑ نہیں، ایہہ انشاءاللہ فقیر آپ ہی بولے گا۔ تسی پریشان نہیں ہونا، کیونکہ ابھی تک میری اور سیالوی صاحب کی اٹیچمنٹ نہیں ہو رہی۔ جدوں سیالوی تے میری اٹیچمنٹ ہو جائے گی، مدینہ مدینہ ہو جائے گی۔ جدوں نہ وی ہوئی تے پھر وی ہو جائے گی، پھر وی ہو جائے گی، کیونکہ میں کسے نوں وکھان واسطے ذکر نہیں کر رہیا، میں اللہ تے اللہ دے رسول دی رضا دی خاطر کر رہیا۔ میرے محبوب مصطفیٰ دے دیوانے، یا اللہ، ایہہ کون ہے؟ دیکھو نا، احمد بھائی، قبلہ حاجی صاحب، بھائی شہباز صاحب، علامہ منیر صاحب، کسے بندے منیر صاحب دے نام دے نال جڑیا ہووے، میں اوہنوں جاندا ہی نہیں۔ بھائی صاحب نال جڑیا ہووے، میں جاندا ہی نہیں۔ کدی مل پوے تے میں آکھاں، جی، یہ اللہ دتہ صاحب، یہ آپ کا نام ہے؟ جی، میرا نام ہے۔ کیا بات ہے بھائی، اتنے بڑے قاری کے ساتھ آپ کا نام، اتنے بڑے عالم کے ساتھ آپ کا نام، یار کتنے خوش نصیب ہو۔ جناب آدم علیہ السلام آہندے نیں، یا اللہ، ایہہ اتنیاں تے عزتاں والا ہے نا، جنہوں اپنے نام دے نال جوڑیا ای۔ آواز آئی، آدم، اگر یہ محمد نہ ہوتے، نہ تو ہوتا، نہ زمین ہوتی، نہ آسمان ہوتا۔ سبحان اللہ اچی۔ اک واری فیر کہو۔ دعا کرنا، یا اللہ، جو اس توں اچی سبحان اللہ بولے، اج راتی غوث پاک دا دیدار ہو جاوے۔ یا اللہ، جیہڑا اس توں اچی سبحان اللہ بولے، اج راتی بابا فرید دی زیارت ہو جائے۔ آخری واری کہہ رہے ہاں، یا اللہ، جیہڑا اس توں اچی سبحان اللہ بولے، اج راتی میرے نبی دا دیدار ہو جائے۔ اچھا، اتے اک نام نہیں سی، بس اس توں اگے چلوں ہاں۔ اک نام نہیں سی، نال چار نام ہور وی سن۔ علماء بیٹھے نیں۔ نال چار نام ہور وی سن۔ کون؟ مولا علی۔ مولا، جیندا علی ہووے نا، حلالی بندہ بولے۔ مولا، اچی۔ مولا، ایتھوں بول، ایتھوں بولنا، ایتھوں۔ زبانوں نہیں بولنا، دلوں، دلوں کلیجے چ بولنا۔ مولا علی، اک۔ جناب سیدہ۔ بس۔ جناب مولا حسن، جناب مولا حسین۔ یا اللہ، تینوں انہاں پنجاں دا ہی واسطہ ہے۔ سانوں تے لوک آہندے، پنج کتھوں کڈھ لیاندا جے، تیرے کول رہندے نیں؟ پنج کتھوں کڈھ کے لے آیا؟ میں کہیا خدا دی قسم ہے، اپنے ابا جی نوں پچھ جیندی توں نسل ہے۔ او پتر حاجی صاحب اوہی چنگا ہوندا ہے جیہڑا پیو دی گل مندا ہے۔ او قبلہ کدی پتر چنگا نہیں ہوندا جیہڑا پیو دی نہیں مندا۔ جناب آدم علیہ السلام آہندن، یا اللہ، تینوں واسطہ ای اس محمد دا، میری لرزش نوں معاف کر دے۔ آواز آئی، اے میرے آدم، اج توں کئی سو سال پہلاں ہی توں میرے یار دا نام جپ لیندو، اساں تینوں معاف کر دینا سی۔ اساں تینوں معاف کر دینا سی۔ اے میرے نبی کونین دے غلامو، میں اس محبوب دا ذکر کر رہیا۔ بڑی مہربانی سیالوی صاحب، اللہ جناب نوں سلامت رکھے، خوش و خرم رہو، آباد رہو۔ میری تے دعا ہی نکلنی ہے ہر ویلے۔ آؤ میرے مصطفیٰ کریم دے غلامو، اللہ کریم نے قرآن مجید دے اندر تہاڈے تے میرے سوہنے محبوب دا ذکر ارشاد فرمایا ہے، وللآخرة خير لك من جنہاں نوں قرآن اچھا لگدا ہے، او تے بولے سبحان اللہ۔ ایکو، بڑی مہربانی، کم رکھو، اللہ تہانوں خوش رکھے۔ بالکل سادی آواز کر دیو، بالکل ایکو ختم کر دیو، سادی آواز۔ بڑی مہربانی میرے پیارے بھائی جان۔ اصل مقصد ہے کسے شے دا سمجھ آؤنا۔ میرے مصطفیٰ کریم دے پیارے غلامو، اللہ نے میرے محبوب دا ذکر بلند کیتا ہے۔ جناب آدم علیہ السلام، جناب شیث علیہ السلام میرے مصطفیٰ دا ذکر کردے آئے۔ اے میرے نبی دی پچھلی کھڑی ہے۔ آؤ میں انہاں لمحات ول لے چلاں جتھے میرے لالے دی جان نے ذکر چھوڑیا ہے۔ میرے مصطفیٰ کریم دی پیاری امی جناب سیدہ کائنات، امینہ کائنات، سیدہ طیبہ طاہرہ جناب آمنہ فرماؤندیاں نے، اج میں ویکھیا حضور دی ولادت دا ویلا، جتھے قبلہ نے جملہ چھوڑیا سی، اج خوبصورت پرندے پئے ہوندے نے، اج خوبصورت پرندے آواز دے کے آکھدے نے، اے آمنہ، تینوں مبارک ہووے، تیرے گھر وچ خدا دی خدائی دا شہنشاہ آن والا۔ تیرے گھر دے اندر خدا دی خدائی دا شہنشاہ آن والا ہے۔ جناب سیدہ فاطمہ آمنہ پاک فرماؤندیاں نے، اچانک خدا دی قسم ہے، اج پہلا مہینہ آیا، جناب آدم علیہ السلام دا زیارت، اج دوجا مہینہ۔ اوئے پتر، آ کی کردے جے؟ او بھائی، میرا پتر، تسی سیانے بیٹھے نیں، سمجھا دیو انہاں نوں، سمجھا۔ چلو چاچا جی بہہ جاؤ، حاجی صاحب بہہ جاؤ، منڈے ہے نیں اوتھے۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی۔ جناب سیدہ آمنہ فرماندی نیں، پہلا مہینہ، حاجی صاحب قبلہ، یقین جانو، اک بابا جی آئے، میرا متھا چمیا۔ توجہ میرے ول دے لو۔ چاچا جی بہو، بہو، خیر ہے، کجھ نہیں ہوندا۔ مہربانی، مہربانی ذرا۔ میں ڈر گیا چاچے دی دھمکی توں۔ ہاں؟ مہربانی ذرا۔ سبحان اللہ اچی آواز نال۔ جناب، بابے نے آ کے متھا چمیا۔ سفید حسین حسن، خوبصورت داڑھی، سر تے چٹے رنگ دا عمامہ، ہتھ وچ کھونڈی۔ بیٹھے ہو کہ سو گئے ہو؟ ہتھ وچ کھونڈی، سفید رنگ دا عمامہ۔ آئے، میرا متھا چمیا تے نعل مبارک دتی۔ تسی سبحان اللہ پڑھو تے میں حدیث سناواں۔ جناب آدم علیہ السلام نے مبارک دے کے فرمایا، ابشری فقد حملت بسید المرسلین۔ مرضی آلیو، مرضی آلیو، قبلہ چشتی صاحب، میں چاہنا کہ چشتیاں دا ذوق بن جائے، تھوڑا جیہا ذوق بن جائے، پھر میں تھوڑے جیہے وقت واسطے گزارشات پیش کر رہے ہاں۔ جناب آدم علیہ السلام نے آ کے مبارک دتی۔ میرے تے تہاڈے نبی دی پیاری اماں جان پچھدیاں نے، ابا جی تسی کون ہو؟ فرمایا، بیٹا میرا ناں آدم علیہ السلام ہے۔ اج دوجا مہینہ آیا، اک بزرگ آ گئے، انہاں وی مبارک دتی۔ فرمایا، بیٹا تینوں مبارک ہووے، تیرے گھر نبیاں دا امام ہون والا ہے۔ آپ عرض کردیاں نے، بابا تسی کون جے؟ فرمایا، پتر میرا ناں جناب شیث علیہ السلام ہے۔ اج تیجا مہینہ آیا، مبارک دین والے مبارک دین آئے۔ فرمایا، بابا جی تسی کون جے؟ فرمایا، میرا ناں جناب ابراہیم علیہ السلام ہے، میں مبارک دین آیا۔ اج چوتھا مہینہ آیا، میرے نبی دی ماں پچھدیاں نے، اس بابے نے آ کے مبارک دتی۔ میں پچھیا، بابا جی کون ہو؟ فرمایا، میرا ناں جناب حضرت اسماعیل علیہ السلام ہے۔ اج پنجواں مہینہ آیا، جناب ادریس علیہ السلام آ گئے۔ اج چھٹا مہینہ آیا، جناب نوح علیہ السلام آ گئے۔ اج ستواں مہینہ آیا، جناب داؤد علیہ السلام آ گئے۔ اٹھواں مہینہ آیا، جناب موسیٰ علیہ السلام آ گئے۔ اج نواں آخری مہینہ آیا۔ میرے نبی دی ماں فرماؤندیاں نے، اک سوہنے جیہے نبی، اک سوہنے جیہے بابا نے آ کے میرے سر تے ہتھ رکھیا، مبارک دے کے آہندے نے، اے بیٹا آمنہ، تینوں مبارک ہووے۔ نالے اپنے لباں چ بول کے آہندے نے، ابشری فقد حملت بسید الانبیاء۔ جی بسید الانبیاء والمرسلین۔ اے بیٹا تینوں مبارک ہووے، تیرے گھر نبیاں دا امام محمد آن والا ہے۔ اک واری آکھو سبحان اللہ۔ تیرے گھر نبیاں دا امام آن والا ہے، پر سانوں خوش ہو کے آکھنا پینا ہے، طٰہٰ دی شان والے۔ جیندا دل کردا تے ذوق نال مل جاؤ۔ طٰہٰ دی شان والے عرشاں۔ انج میں نہیں پڑھنا۔ ہن میں اپنے کلیجے نال اتے آیا۔ طٰہٰ دی شان والے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ جنہاں دے ہتھ موجود ہون، اپنے نبی دا جشن منا کے آکھو، طٰہٰ دی شان والیا۔ عرشاں شان والیا، طٰہٰ دی شان والیا، عرشاں تے جان والیا۔ آ بابا فیصل آبادوں آ کے بیٹھا ہے۔ اے کی آکھسی بھئی، اے لونے والے بولدے نہیں سن۔ اک واری ہتھ چک کے آکھو، طٰہٰ دی عرشاں۔ اک منٹ میرے عامر محمود، تسی نہیں آکھنا۔ میرے قبلہ معینی صاحب، میری جان جگر، سنیا ذرا۔ طٰہٰ دی شان عرشاں۔ بیٹا تسی بولو، جیہڑے جوان ہو نا، اے چھاتی دا زور لا کے آکھو۔ طٰہٰ دی عرشاں۔ اگر جنہوں شک ہے تے نہ پڑھیا جے۔ طٰہٰ دی۔ حضور، اک منٹ، میں چاہنا اج لونے والے دی گلی گلی چ آواز آئے، حضور دا جشن ہویا ہے۔ طٰہٰ دی شان۔ عرشاں تے جان والیا۔ کیوں؟ او شان تیری بلے بلے، بھائی، بھائی، رب وی درود گھلے، او ویریاں دے پیراں تھلے چادراں وچھان والے۔ ہن تے ہتھ چاؤ، چاؤ، چاؤ۔ ہاں، طٰہٰ دی شان۔ بابا جی، بابا جی، ہر بندے دا ہتھ ذرا کھچ کریا جے۔ کیہڑا کیہڑا میرے نبی دے ہتھ چکی بیٹھا اے؟ طٰہٰ دی، عرشاں والیا، طٰہٰ دی شان والیا، عرشاں تے جان والیا۔ اچا اے مقام تیرا، ہاں، ہاں، سبحان اللہ۔ اچا اے مقام تیرا، سچا اے کلام تیرا، آیتاں سنا سنا، آیتاں۔ آکھو، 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 گونگے ہو تے نہ بولو۔ اگر رب نے زبان دتی تے آکھو، آیتاں سنا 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 سنا۔ جی، جی، جی۔ آیتاں سن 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 سن۔ طٰہٰ دی۔ گرامی قدر، اونچی آواز سے سبحان اللہ، سبحان اللہ۔ جیہڑا تھک گیا نہیں، جنہاں نوں چس آ رہی ہے، بولو بسم اللہ۔ سلامت رہیں۔ کتنے مہینے؟ کتنے مہینے؟ ذرا اچا، پیار سے۔ کون ہے؟ لونے دا چودھری؟ نہیں۔ چنیوٹ دا ایم پی اے؟ نہیں۔ ملتان دا پیر؟ نہیں۔ آدم توں لے کے عیسیٰ علیہ السلام نبی اج مبارک دے کے آندے نیں، ابشری فقد حملت بسید الانبیاء۔ انبیاء دے سردار دی ماں بنن والی ہے۔ ابھی آئے نہیں۔ انبیاء دے سردار دی ماں بنن والی۔ سیدہ فرماندی ہیں، نواں مہینہ تے سہیلیاں آ گئیاں۔ بی بی آمنہ 9 مہینے ہو گئے نیں گھر وچ، پر جدوں حضور دی آمد دا وقت سی، فرماندے نیں، خدا دی قسم ہے، ایہہ من گھڑت کہانیاں نہیں، علماء بیٹھے نیں، پڑھو ذرا کتاباں۔ انہاں کملیاں لوکاں نوں کی پتہ، جنہاں حضور نوں ویکھیا نہیں، انہاں ہی گلاں کرنیاں نیں۔ جنہاں نہیں ڈٹھا، او کرن گلاں، جنہاں ویکھ لیا، او تے بولدے ہی نہیں۔ میں قبلہ، ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ قاری القراء، زینت القراء، استاذ القراء، عمدۃ القراء، جناب الحاج قاری کرامت علی نعیمی صاحب تشریف لے آئے، دل دے ہتھاں کریں گے، موسٹ welcome. ہن ساڈے ملک دا، ساڈی جان، ساڈا ہیرا، ساڈا چراغ، ساڈی سرائیکی چ آکھاں ساڈا چن، ساڈا ماہی، ساڈا سجن، جناب قبلہ استاد محترم حضور قبلہ الحاج قاری کرامت علی نعیمی صاحب، ایہہ ساڈے مدینہ شریف دے وی ساتھی۔ الحمدللہ، اللہ آپ دی عمر دراز فرمائے۔ بسم اللہ۔ قبلہ ٹھیک ہو؟ حضرات، سرکار دی والدہ کریمہ، بیبیاں کٹھیاں ہو کے آپ فرماندیاں، 9 مہینے ہو گئے، مینوں اک دیہاڑے وی بوجھ محسوس نہیں ہویا کہ میں کسے دی ماں واں۔ میرے محبوب نے کدی، ایتھے تے تہاڈے سامنے 2 مہینے، 4 مہینے وقت پیا ہوندا ہے، ہیں؟ بندہ پریشان۔ لیکن سرکار دی والدہ فرماندے، بھائی جان، میرے کول سہیلیاں آ گئیاں، میں جلدی جلدی پڑھن لگا قبلہ، اور تہاڈے وچ زیادہ حائل نہیں ہونا چاہندا۔ جناب دی اکھاں دا وضو کرانا ہے تے چھٹی لے لینی۔ جناب سیدہ پاک فرما، سہیلیاں آ کے کہن لگیاں، نی آمنہ، اج چلیے نا، ذرا تھوڑا جیہا سیر کر آئیے، چہل قدمی کر آئیے، تاکہ تہاڈا موڈ ٹھیک رہوے، جسم وچ توانائی آ جائے۔ جناب سیدہ آمنہ، چلو نی سہیلیو، چلیے۔ ہن ذرا حاضر رہیو، حاضر رہنا ذرا۔ چلو چلیے۔ جناب سیدہ فرماندی نے، میں 11 بیبیاں دے نال ٹری۔ 11 خواتین قبلہ استاد جی، انہاں دے نال گئی تے ساریاں، میں انہاں دے ہولی ہولی پچھے ٹراں، اے اگے جاؤن۔ قبلہ استاد جی، اے ڈر کے واپس آ گئیاں۔ میں کہیا ہویا کی اے؟ کہندے بی بی، سامنے کھلوتا ہے جنگل دا شیر۔ اے ہن یاد رکھو چونتی والو، سامنے کھڑا جنگل دا شیر تے سانوں ڈر لگدا ہے۔ سیدہ فرماندیاں نے، فیر تسی پچھے رہو، میں جاناں، او جانے، جنگل دا شیر جانے۔ میں جاناں، او جانے، جنگل دا شیر جانے۔ بی بی پاک اگے گئی ہے نا، تے سامنے جنگل دا، تہانوں پتہ فیر شیر شیر ہی ہوندا ہے، شیر شیر ہی ہوندا ہے۔ انہیں انج پنجے کھاڑے نا، زمین تے انج پنجے کھاڑے۔ ہائے ہائے، میرے نبی مصطفیٰ دی اماں جان فرماندیاں نے، اوئے جنگل دیا بادشاہا، اگر توں ایں جنگل دا بادشاہ تے سن، توں ایں جنگل دا سردار، تینوں پتہ ہونا چاہیدا ہے، میں اس نبی دی ماں بنن والی ہاں، جیہڑا سارے نبیاں دا سردار بن کے آ رہیا ہے۔ ذرا اونچی آواز سے سبحان اللہ کی صدا۔ خدا دی قسم، حدیث پاک وچ آندا ہے کہ اس جنگل دے شیر نے جدوں حضور دا نام سنیا نا، تہاڈی سبحان اللہ توں صدقے۔ انہیں سر نیواں رکھیا، اکھاں جھک گئیاں، پنجے تھلے ہو گئے۔ میرا وجدان تے عشق آہندا ہے، اپنی زبان وچ بول کے آہندا ہے، اے سیدہ، مینوں معاف کر دے، اکلا تیرا پتر نہیں آ رہیا، ساڈا وی نبی آ رہیا ہے۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ ساری نسل انسانیت دا محبوب، جماداتاں دا نبی، حیواناتاں دا نبی۔ آؤ لجپالا آقا کریم دے غلامو، میں قبلہ استاداں دی موجودگی چ بہہ کے تہاڈی اور میری خوش نصیبی، میری سرکار دے دیوانو، حضور دے غلام تشریف لے کے آ گئے۔ آؤ لجپال آقا دا ذکر سنو، جتھے میرے پروفیسر صاحب نے چھوڑی اے گل۔ لجپال نبی دی پاک اماں فرماندیاں نے، او وقت آ گیا، او گھڑی آ گئی، سرکار دی آمد دا ویلا اے۔ اج میں اپنے گھر چ ستی ہوئی ہاں، آرام پئی کردی ہاں۔ اج میرے دل چ خیال آیا اے، اج بچے دی ولادت دا ویلا اے، اج شہزادے دی ولادت دا ویلا اے۔ اج میرے گھر کوئی دائی وی کوئی نہیں، اج مائی وی کوئی نہیں۔ بڑی مشہور بات عرض کردے ہاں یار۔ آپ فرماندیاں نے، اچانک میرے گھر دا دروازہ کھلیا، اج چار بیبیاں میرے گھر آ گئیاں۔ ہک میرا پیر چمیا، ہک نے میرے سر دا متھا چمیا، ہک میرے بازو نوں دبان لگ پئی، اج دوجی اے بازو دبان لگ پئی اے۔ میں پچھیا، پیر چمن والیے، توں کون ایں؟ کہن لگی، میرا ناں جناب حضرت مریم علیہ السلام اے۔ اج جنہیں میرا متھا چمیا اے، میں کہیا، بی بی توں کون ایں؟ آواز دے کے آہندی اے، میرا ناں جناب بی بی اماں حوا اے۔ اج توں کون ایں؟ فرمایا، میرا ناں جناب ہاجرہ اے۔ اڑی توں کون ایں جیہڑا میرے بازو پئی دبانی ایں؟ بول کے آہندی، میرا نام آسیہ اے۔ جناب بی بی آمنہ فرماندیاں نے، انج میں اٹھ کے بہہ گئی، اماں حوا ول منہ کر کے پچھیا اے، اماں، توں تے نسل انسانیت دی مائی ایں۔ آواز دے کے آہندیاں نے، پتر آمنہ، اج مائی بن کے نہیں آئی، اج تیرے محمد دی دائی بن کے آئی، اج تیرے مصطفیٰ دی دائی بن کے آئی ہاں۔ حضور دے دیوانو، بس میری سرکار دی آمد دا ویلا، میرے نبی دی پیاری اماں فرماندیاں نے، وقت گزردا گیا۔ جناب سیدہ پاک ارشاد فرماندیاں نے، اک میرے کول پیالہ جیہا آیا، جیہڑا پانی دا پیالہ، اے دودھ توں چٹا تے شہد توں مٹھا۔ توجہ ہے کہ سو گئے ہو؟ توجہ ہے کہ سو گئے ہو میرے بھائی؟ جناب گرامی قدر حضرات، اس پیالے نوں میں نوش کیتا۔ اللہ دی قسم ہے، مینوں درد زید اگے وی نہیں سی، تکلیف اگے وی نہیں سی۔ ہن بس تھوڑی دیر گزری ہے، اج خرج منی نور دا اعلان ہون دی دیر ہے۔ اج مشرق والے جانور، اج مغرب والے جانور، شمال والے جانور، اج جنوب والے جانور، اج زمین تے رینگن والے کیڑے، اج حجر و شجر انتظار پئے کردے نیں۔ اج مشرق والے مغرب ول پئے آندے نیں، مغرب والے مشرق ول پئے جاندے نیں۔ اگر تسی ہوش چ بیٹھے تے جملہ سنیو، میرے نبی دے دیوانو، اج دوڑاں لگیاں ہوئیاں نیں، مشرق والے مغرب ول پئے جاندے نیں، شمال والے جنوب ول پئے جاندے نیں۔ اج زمین و آسمان والے ہک دوجے نوں مبارکاں دے کے انتظار پئے کردے نیں۔ انتظار کاہدا اے؟ اج بکریاں، طبقات ابن سعد میں لکھا ہے، اج بکریاں ہک دوجے نال انج منہ ملا کے کھلوتیاں ہوئیاں نیں، آواز دے کے آہندیاں نیں، او نی بکریاں، انتظار کرو، ساڈے چارن والا محمد آن والا ہے۔ انتظار کرو، اج ساڈے چارن والا حضور آنے والے نیں۔ اللہ دی عزت و جلال دی قسم ہے۔ ذرا پڑھو کتاباں میرے بابا جان، جدوں سرکار تشریف لے کے آئے نیں، میرے لجپال نبی کریم دے سچے غلامو، خدا دی قسم ہے، اج مشرق دے جانور ہک دوجے نوں مبارکاں دیندے نیں، اج مغرب دے جانور ہک دوجے نوں مبارکاں پئے دیندے نیں۔ اج بکریاں مل مل کے آہندیاں نیں، نی بکریو، تہانوں مبارک ہووے، اج چارن والا محمد پیدا ہو گیا۔ اس واسطے جدوں حضور آئے نیں، مشرق والے خوش، مغرب والے خوش، جنوب والے خوش، زمین والے خوش، آسمان والے خوش، تے ہر پاسوں آواز آ رہی ہے، آ گئے سرکار، میں بسم اللہ کراں، آ گئے سر۔ میں آخری 5 منٹ تہاڈے لے رہیا ہاں۔ اگر تہانوں حضور دی خوشی ہے تے آکھو ذرا، آ گئے سرکار، میں بسم اللہ کراں، آ گئے سرکار، میں بسم اللہ کراں۔ سردار۔ آکھو تسی وی، او نبیاں دے سر۔ اچھا، گل سنو، میں آیا، تسی سارے استقبال کیتا ہے، استاد جی آئے نیں، تساں نعرہ وی ماریا، استقبال کیتا کہ معزز مہمان ہیں۔ میں تے اس نبی دی گل کر رہیا جیہڑا ساری خدائی دا خدا دا بادشاہ بن کے آیا۔ اگر نہیں جے خوشی تے نہ بولو، جیہڑے پریشان ہو نہ بولو، جنہاں نوں سمجھ نہیں آ رہی، اوہدا اپنا ہے مقدر۔ جنہاں دے دلاں تے مقدر چ حضور دی محبت دی مہر لگی ہے، او ہک واری آکھے ذرا، آ گئے سر۔ بسم اللہ کراں، آ گئے سرکار، میں بسم اللہ کراں۔ آ گئے سرکار، میں بسم اللہ کراں، او نبیاں دے سردار۔ میں بسم اللہ کراں۔ یقین جانو قبلہ قاری صاحب، 12 ربیع الاول شریف، لکھاں دی تعداد تے چکوال وچ 40 پنڈاں دا ہک جلوس ہوندا ہے۔ اتھے تقریر کر کے واپس آیا۔ چکوال چوک وچ کھڑا، دو بابے کھوتے ریڑھی والے، انہاں اپنے گدھے ریڑھی تے جھنڈیاں لائیاں۔ غریب سن، جنی مینوں اللہ توفیق دتی، میں انہاں دے ہتھ چمے، انہاں دی خدمت کیتی۔ تے میں آکھیا، بابا، اے تے دسو، اے جھنڈیاں کیوں لائیاں ہوئیاں جے؟ اک چٹی داڑھی والا بابا رو کے آہندا ہے، آہندا، مولوی چل چل اگے جا، آ گئے سرکار۔ میں بسم اللہ کراں۔ جی۔ میرے حضور دے دیوانو، گل میری اختتام ول ہو گئی۔ سرکار دی آمد۔ بھائی جان، عظیم اک نکتہ عرض کر کے اجازت چاہ رہے ہیں۔ حضور تشریف لے آؤ۔ قبلہ بیٹھے نیں، پروفیسر صاحب تشریف فرما نیں، بھائی جان بیٹھے نیں، علماء بیٹھے نیں، اپنے لفظاں دا ذمہ دار ہاں۔ میرے بہت بڑے دوست، میرے پیارے بھائی علامہ شہباز صاحب، میرے گھر بچہ پیدا ہوئے، میں کی آکھاں؟ میرے گھر منڈا ہویا۔ استاداں دے گھر منڈا ہویا۔ بھائی جان، کون ہویا؟ منڈا ہویا۔ قبلہ احسان صاحب، کی ہویا؟ منڈا ہویا۔ بھائی جان، تہاڈے گھر کی ہویا؟ اللہ دی نعمت ہے، منڈا ہویا۔ کوئی ضعیف توں ضعیف حدیث وی وکھا دیو جتھے حضور دی ماں نے آکھیا میں منڈے نوں جنم دتا۔ جتھے حضور دی ماں نے آکھیا ہووے میں منڈے نوں جنم دتا ہے۔ سرکار دی ماں جدوں وی بولی ہے، فرمایا میں نور نوں پیدا فرمایا ہے۔ او چلو میں آکھیا میری نہیں مندا تے نبی دی ماں دی تے من لے۔ مولوی اشرف علی تھانوی اپنی کتاب وچ لکھدا کہ 3 دن تک کعبہ میرے رسول دے گھر ول جھکیا رہیا۔ ہن وقت نہیں، کعبہ 3 دن تک حضور دے گھر ول جھکیا رہیا۔ تے کسے پچھ لیا، استاد جی کیوں؟ انہاں کہیا اس واسطے جھکیا رہیا ہے کہ کعبہ کہندا سی، اج او آ گیا ہے جنہیں کعبے نوں بتاں توں پاک فرما کے خدا دی عبادت دے لائق بنا دینا۔ سبحان اللہ۔ اک واری سبحان اللہ بولو تے تہاڈی جان چھوڑاں۔ اک واری سارے اچی آکھو۔ قبلہ نعیمی صاحب، سارے سنگی اک واری میرے مل کے سبحان اللہ آکھو ذرا۔ سرکار دی اماں، میں جتھے محنت کیتی، اپنے وڈیاں توں دعا لے کے چھٹی لیوں ہاں۔ بابا جان، یقین جانیے، سرکار نے سر سجدے رکھ، او بچیو، مہربانی کرو، مہربانی کرو۔ پتر مہربانی کرو، مہربانی کرو، ٹل جاؤ، کوئی گل۔ آقا نے آؤندیاں سر سجدے چ رکھے۔ بڑی قیمتی گل کر رہیا، ساری تقریر بھل جانا، انہاں دو ترے لفظاں نہ بھلیا جے۔ اگر ایہہ تہاڈی سمجھ چ آ گئے، سمجھو پورا میلاد تیری سمجھ چ آ گیا۔ گل اک وی ہووے تے سمجھ چ آ جائے۔ او بابا حضرت فضل کلیامی رحمۃ اللہ علیہ تعالیٰ، پنڈی وچ بابا جی اک نیں، اللہ دا فقیر بندہ ہے۔ فقیراں دی گل ہے، فقیراں دا عرس وی اک گل ہو جاوے۔ او فقیر بندہ تے او کٹار وجاندے سن۔ اے دھاگے آلی۔ حضور کٹار وجاندے سن۔ آپ نے ہک واری کٹار وجائی تے چس نہ آئی۔ دوجے واری ماری تے چس، جویں تہاڈی چس مینوں نہیں آ رہی۔ انہیں ہک واری کٹار ماری نا قبلہ، تے چس نہ آئی قاری صاحب۔ دوجے واری ماری تے چس نہ آئی۔ کٹار چکی تے جا کے انج سٹی نا، تے سیڑھی تے جا کے اتے اک پھردا سی چوہا۔ جتھے سوئی اڑ جائے نا پھر۔ چوہا، تے چوہا انج ٹپ مار کے ٹپیا نا تے کٹار دی ٹوں ٹوں ہوئی۔ تے بابے کلیامی دیاں جسم دے وچ، لوں لوں وچ، یقین جانو بال کھڑے ہو گئے۔ تے بابا رو کے کہن لگا، ہیں تے چوہا، پر دل تے سٹ ایڈی وڈی ماری او، تیرے اس پیر دی سٹ نال میرا یار میرا سامنے آ گیا۔ ہاں؟ ایہہ گلاں پھر کدی انشاءاللہ موقع ملے تے میں اصل جانا ہے جھنگ دے قریب۔ ادھے گھنٹے دا سفر نہیں، ایویں نہ ماریا کرو، گل جیہڑی ہوندی اوہ سچ کریا کرو۔ ٹھیک ہے نا؟ تے تہاڈی مہربانی۔ جی، جی، بسم اللہ۔ تو سامعین گرامی قدر حضرات، سرکار نے آؤندیاں سر سجدے۔ میرا سوال ہے تہاڈے تے، میرا پتر جمے، اوہنے کدی سر سجدے رکھے؟ ساڈے تے ماشاءاللہ وڈے وڈے بیٹھے نیں، مر گئے نیں استاد کہہ کہہ کے۔ مولوی جی، تہاڈا ہی کم ہے، ساڈا کی کم ہے مسیت؟ تہاڈا ہی کم ہے جی، تسی کرو کجھ۔ برکت، اللہ ہدایت نصیب فرمائے۔ آقا نے سر سجدے چ رکھیا۔ بابا جی، سیال شریف دے نوکر بیٹھے ہو، پیر بل شریف دے غلام بیٹھے ہو، خواجہ معین الدین چشتی اجمیری دے در دے غلام بیٹھے ہو، میرے داتا دے نوکر بیٹھے ہو، مدینے والے مصطفیٰ کریم دے غلام بیٹھے ہو۔ کوئی نقشبند دے در دا نوکر بیٹھا ہے، کوئی خواجہ محبوب الہی نسیم دے در دا غلام بیٹھا ہے، کوئی جناب نقشبندیاں دے پیشوا دا نوکر بیٹھا ہے۔ اسی صاحب نسبت لوک ہاں۔ یاد رکھو، سجدے واسطے چار چیزاں ضروری نیں۔ کتنیاں چیزاں؟ جنھے نماز پڑھنی اے مینوں جواب دیو، جنھے نہیں پڑھنی نہ بولیا جے۔ مسیتے جھوٹ نہ بولنا۔ سجدے واسطے کتنیاں چیزاں ضروری نیں؟ شاباش چاچا جی، چار چیزاں۔ پہلی چیز جسم دا پاک ہونا ضروری اے۔ وضو کرے، سوری، پہلی چیز وضو۔ وضو نہیں تے سجدہ جائز نہیں۔ دوجی چیز بدن دا پاک ہونا، بدن ناپاک اے تے سجدہ جائز اے؟ ذرا بولیں، بولیں۔ جیہڑے انج پڑھدے ہو، میں انہاں نال گل نہیں کر رہیا۔ بدن ناپاک اے تے پھر سجدہ جائز نہیں؟ محمد عامر، اگر کپڑا ناپاک اے پھر سجدہ جائز نہیں؟ جس تھاں تے بندہ سجدہ کردا اے، اگر او جگہ ناپاک اے تے پھر سجدہ جائز نہیں؟ ایمانداری نال دسو، حضور ہنے آئے نیں، سیکنڈ دو ہی گزرے۔ سر سجدے چ رکھیا، کیہڑا وضو کیتا، کیہڑا بدن وچوں لباس پہنایا گیا؟ حضور دی سکی پھپھو صفیہ فرماندی اے، میں غسل دا ارادہ کیتا کہ غسل دیواواں، زمزم دا پانی لے کے آ رہی ساں تے ٹھڈا لگا تے ڈگ پئی۔ آواز آئی، صفیہ، کیہڑے کم پئی کردی ایں؟ ساڈا یار پانیاں دا محتاج نہیں، اساں یار نوں نوا دھوا کے بھیجیا ہویا اے۔ ایہہ پاک اے۔ میرے قبلہ نے اک جملہ ارشاد فرمایا سی، او جیہڑے جانور جیہڑے ہون، انہاں جانوراں دی برابری کوئی نہیں کر سکدا، مصطفیٰ دی برابری کون کر سکدا اے؟ او جیہدی ولادت تے بچپن کسے دی سمجھ چ نہیں ہو سکدا، محمد دی 63 سالہ زندگی کسے دی سمجھ چ کیویں آ سکدی اے؟ سرکار نے سر سجدے چ، آواز کی آ رہی اے؟ رب ھب لی امتی۔ ایہہ جیہڑے آہندے نیں میلاد کتھے لکھیا اے، میں آہنا انہاں نال لڑائی نہ کر، جھگڑن دی لوڑ ہی کوئی نہیں، ڈنڈے مارن دی لوڑ کوئی نہیں، سر پھاڑن دی لوڑ ہی کوئی نہیں۔ اوندا ہتھ وی چم، اونوں پانی وی پلا، 11ویں دا حلوہ وی، 11ویں دا حلوہ وی کھوا، تے نالے محبت دے کے آکھ، لالے دی جان، میلاد کتھائیں نہیں لکھا، 134 آلیاں دی قسمت چ لکھیا ہویا۔ 134 والیاں دی قسمت چ لکھیا۔ خوش ہو کے حضور دی اولاد دے نوکر بیٹھے ہو، خوش ہو کے محبت والا جملہ میں نہ پڑھ کے اجازت چاہ رہیا ہاں۔ اور رکھ کے دل وچ پیار علی دے، جیہڑا ہن نہیں پڑھے گا میں سمجھاں گا زمانے دا کنجوس بندہ۔ اور رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا، او بن جا خدمتگار علی دے بچیاں دا۔ جیہڑا ہے نا صرف 5 سیکنڈ واسطے ہتھ چک لوے ذرا۔ اور رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا۔ اور رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا، او بن جا خدمتگار علی دے بچیاں دا۔ میرا بھرا اللہ دتہ وی ہتھ چا کے آکھے ذرا۔ اور رکھ کے دل وچ پیار علی دے بچیاں دا۔ او بن جا خدمتگار علی دے بچیاں دا، بن جا خدمتگار علی دے بچیاں دا۔ اور شعر آخری سنو ذرا، سنو ذرا، سنو ذرا، سنو۔ منگ لے راہب، منگ لے راہب نے پتر، او منگنے نیں۔ اللہ، اللہ، اللہ۔ منگ لے راہب جی نے پتر منگنے نیں۔ کیوں؟ کیوں؟ اج لگیا ہے دربار علی دے بچیاں۔ گل سنو، جیہڑا میرے علی دا نوکر، ہتھ چک کے آکھ ذرا، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی مولا، علی مولا، علی مولا، جی، جی، جی۔ علی مولا، علی مولا، علی مولا، علی، علی، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی، علی۔ شام نوں ہر دروازے۔ اللہ، اللہ، اللہ۔ جنہاں محفل سجائی ہے، سجائی ہے، قبلہ بابا، بسم اللہ، صدقے جاواں، صدقے جاواں، میں قربان جاواں، ایہہ میرے واسطے 1.25 لکھ ہے، کیونکہ جیہڑا درویش ہووے، ایہہ 1.25 لکھ ہے۔ سنو، سنو، سنو۔ شام نوں ہر دروازے تینوں واسطہ اے اپنی ماں دیاں بدھیاں دھاراں دا، میرے علی دا ناں انج جپنا ای کہ فرانس دے کتے نوں پتہ چل جائے۔ اسی بے نمازی ضرور ہاں، پر بے غیرت نہیں۔ میں ہک واری علی دا ناں جپنا اے، حلالی بندہ پنج واری۔ مسجد دی در و دیوار وچ آواز آئے، نعرۂ حیدری، حیدری، حیدری۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اک منٹ پتر، توں نہیں بولدا، جنہاں دے اسی مہمان ہاں، دیکھاں کنج بولدے نیں۔ تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک۔ او جیہڑا ڈردا پیا، اپنا منہ وی تھلے رکھ تے ہتھ وی تھلے رکھ۔ جیہڑا نبی تے جان دینا چاہندا اے، او بولے، لبیک، لبیک، لبیک۔ شاہ جی، شاہ جی، شاہ جی، قاری صاحب بیٹھے نیں، بہت شکریہ، بہت شکریہ۔ ادھار ہو گئے، ادھار ہو گئے، ادھار ہو گئے۔ سرکار کی آمد، مشرق والے خوش، مغرب والے خوش، شمال والے خوش، جنوب والے خوش۔ اک روندا بیٹھا سی تے شیطان، انہاں شیطان توں پچھیا، استاد جی، کی ہویا اے؟ سارے نبی آئے تے رویا نہیں۔ اج بوتھی سجا کے بیٹھے، کی ہویا اے؟ منہ سجا کے بیٹھے، ڈاکٹر جی، منہ سجا کے بیٹھے، خیر اے؟ قبلہ، اپنے بزرگاں دے قدم چم کے بھائی جان توں دعا لیندے، لالا دی جان۔ شیطان بول کے سچی گل کر گیا۔ آہندا، اج او پیدا ہو گیا اے جنھے اک سجدہ کرنا اے، ساری امت جہنم وچوں کڈھ کے جنت۔ ہاں؟ ہاں۔ نعرۂ تکبیر، سنو بیٹا، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، آستانہ عالیہ مدینہ شریف۔ حضرات، اسی اس نبی دا کیوں نہ میلاد مناویے، جیہڑا اک سجدہ کرے، ساری کائنات دی اپنی امت بخشوا دے۔ عامر بھائی، اس آقا دا کیوں نہ ذکر کریے، جنھے اٹھ جنتاں اٹھا کے اس نبی دا کیوں نہ میلاد کریے، جنھے چٹی داڑھی والے بابے نوں جنت دا دروازہ آکھیا اے۔ اوئے کروڑ روپے دا گھر بنیا ہووے تے بوہا نہ ہووے نا، تے زمانہ آہندا پاگل ہو گیا اے۔ کروڑ لا چھڈیا سی، 10,000 دا بوہا نہیں لاندا۔ او جھلیا، ماں دیاں شاناں سنان والیو، کدی آکھیا کرو، کدی پیو دی وی شان سنا چھڈیا کرو، جس باپ نوں رب نے جنت دا دروازہ آکھیا اے۔ اسی اس نبی دا میلاد کرنے آں، جنھے ماں دے قدماں تھلے اٹھ جنتاں رکھیاں۔ باپ جنت دا دروازہ بن گیا اے، جدی آمد توں پہلے دھیاں وک جاندیاں سن، دھیاں زندہ دفن ہو جاندیاں سن۔ میرے مصطفیٰ آئے، فرمایا، اج توں بعد کسے دی دھی وکے گی نہیں، کسے دی دھی زندہ دفن نہیں ہووے گی۔ اج جدے گھر وچ اک بیٹی پیدا ہو جائے گی، سمجھو خدا دیاں نو رحمتاں اوہدے گھر وچ تشریف لے آئی۔ اللہ کریم دی پاک بارگاہ چ دعا ہے۔ میں حاجی صاحب کا، حاجی نذیر صاحب، آپ کی پوری ٹیم کا، بھائی زاہد صاحب، علامہ صاحب، سب کا بہت شکر گزار ہوں۔ قبلہ استاد محترم، اللہ آپ کو صحت کاملہ عطا فرمائے، اللہ آپ کو خوشیاں عطا فرمائے۔ جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجھے اجازت دے دیں، راستے